اے بی بی تیری بندی کھپن ڈئی ہوئی ہے، ادھی رات دا ویلا ہے، ساریاں دے ویلے نے اے کھپن ڈئی ہوئی ہے۔ اللہ آندے نے تسی یہ دلی دعاواں کرو، یا اللہ اور کی کریے، سمندراں دیاں مچھلیاں نو بھی کہہ دیویں دے واسطے دعاواں کرنیاں شروع کر دین۔ اور سمندراں تے جڑیاں مچھلیاں جنہاں نو کم کاری کوئی نہیں، او تیرے لیے دعاواں پیاں کردیاں نے۔ آسمان دے ملائکہ نو پتراں تیاں بیان دے فکر کوئی نہیں، کمان دے فکر کوئی نہیں، جگاں دے پیر فرماندے نے او بھی تیرے لیے دعاواں پہ کردے نے۔ ساری پک کے تیار ہو گئی ہیں، روٹی تیار ہو گئی ہیں، بیگم جا کے میاں ہوراں نو کہندی حاجی صاحب، چودھری صاحب، سردار صاحب اٹھو، اٹھ کے روزہ رکھ لو۔ آج نوجوان تاولا آ رہے نے بڑی محنت کی، اللہ دی قبول فرمائے۔ اے جا کے کہندی ہے چودھری جی اٹھو روزہ رکھ لو۔ وہ پتہ کی آندا ہے، اکھا ملدا ملدا ہو گیا ویلا، وہ ادھی رات دی مرن ڈئی آتے تو آنا ہو گیا ویلا۔ کئی تک اٹھ کے منہ مت ہو لیندیاں نا، کئی آندے پھر ایتھے ہی پھڑا دے مینوں دو لقمے لا لوں، ایتھے ہی۔ چلو جویں بھی ہے نا، جدو کھانا کھان بندہ لگ پیندا ہے نا، صحیح بخاری چ لکھیا جے تساہروا ان فی السحور برکات، ساریاں سرور کھایا کرو، پاویں دو لقمے کھانے پین اور نہ ہوے تے دو گھٹ پانی دے بھر لو، اللہ نے رحمت تے برکت نہ چ رکھی ہوئی۔ فرشتیاں نے یا اللہ سارے جی بیٹھے کھان ڈائی، کوئی روٹی کھا رہا ہے، کوئی پروٹھا کھا رہا ہے، کوئی سالن جناب استعمال کر رہا ہے، کوئی دودھ پی رہا ہے، کوئی لسی پی رہا ہے۔ اللہ پتہ کی آندے نے، اللہ نے فرشتے ہو تسی اگے دعا کرن ڈے سی، ہن میں رحمت بھیجنی شروع کر دیتی ہے۔ اے میری رحمت کھا رہے ہیں، رحمت، دودھ بھی رحمت، لسی بھی رحمت، چاول بھی رحمت، روٹی بھی رحمت، ہر چیز رحمت ہی رحمت۔ روزہ رکھ لیا، سبحان اللہ سبحان۔ ہن روزے دا مول تے پینا مرن تو بعد، ایتھے تے مول نہیں نا پیندا، ایتھے تے کئی بندے ہوندے سودے نال بھوکے مریے، انہاں مرن دیو، اسی نہیں ہوندے سودے نال بھوکے مر سکتے۔ کئی کہندے نے پاگل بیوقوف اوکے سجا کے رکھے نے، شراباں پی رہے نے، جناب جوے کھیل رہے نے، تاشاں کٹ رہے نے، حرام کھا رہے نے، پرواہ نہیں، اس مہینے دی پرواہ نہیں۔ اور ایک قدر انہاں نو پتہ اودوں لگے گا جدوں قیامت دا دن قائم ہوے گا۔ کی ہوئے گا؟ سورج بالکل قریب آ گیا ہے، کیوں جی ہن بھی گرمی ہے نا، اسو چ رات نو پالا پیندا تے دنے دھوپ پیندی، اسو ماں نرالے دنے دھوپاں تے رات نو پالے، ایویں نا ہن دھوپ پیندی تے جیٹھ ہاڑ چ کنی دھوپ پیندی تے انشاءاللہ انہاں بندیاں جیٹھ ہاڑ دے بھی روزے رکھنے نے، ایک ایک وار تاں اساں بھی رکھے نے نا، اسی بھی جیوندے رہ تے اپنے پوتریاں نو آکھاں گے اسی 2 وار جیٹھ ہاڑ دے روزے رکھے نے۔ آ بابے تے کہندے نا بھی اسی جیٹھ دے روزے رکھے نے، ہاڑ دے اسی بھی کہہ سکنے اور کہاں گے انشاءاللہ اللہ دی تو اے دھوپ تھوڑی ہے۔ اج سورج 9 کروڑ میل دور ہے، 9 کروڑ میل دور، تے قیامت نو 1 میل دے فاصلے تے ہوئے گا، ایک ہی میل، تے تپش نہیں ہوئے گی، زمین تانبے دی بنی ہوئے گی، تپش ہوئے گی، پسینہ پسینے لوگ ہوئے ہوں گے، پسینے چ ڈوبے ہوئے ہوں گے، چڑی نہیں پھڑک سکے گی، کوئی بندہ دم نہیں مار سکے گا۔ ایتھے کئی بندے بڑے دعوے کر دینے، اسی انج کر دیاں گے، اسی انج کر دیاں گے، ساڈے چنڈے تھلے نہیں جے کھلونا، ایس کتاب دے اتارن والے دی قسم، چنڈا بھی کوئی تے چنڈے والا بھی کوئی، ایک کوئی چنڈا ہوئے گا، او دا نام لواء الحمد، حمد دا چنڈا، تے جدے کول چنڈا ہوئے گا او دا نام محمد صلی اللہ علیہ۔ آپ فرماتے نے آدم تو لے کے عیسیٰ تک سارے جان دے نبی میرے چنڈے تھلے ہون گے۔ اللہ اسے تھوڑا جا تھان دے دے سارے نبی میرے مصطفیٰ دے چنڈے، کوئی بندہ دم نہیں مار سکتا۔ اللہ پورے جاہ جلال چاہے نے ادھر دوزخ نو ویکھو بڑکاں پی مار دیئے، 70,000 لگام دوزخ نو پئیے، 70,000 سنگل مار کے دوزخ نو زمین تے لے آندا گیا ہے، ایک ایک لگام دے نال، ایک ایک سنگل دے نال 70,000 فرشتہ کھڑا ہے، جڑے بڑے قوی تے بڑے بہادر فرشتے نے، جڑے پر مار کے بستیاں دیاں بستیاں مودیاں کر دیں
دیندے نے 70,000 فرشتہ ایک ایک لگام ایک ایک سنگل نو پھڑ کے کھڑا ہے تے کائنات دے سردار فرماندے نے پھر بھی ایویں ہی لگے گا جویں جہنم ہنے بے قابو ہو کے بندیاں دے گل ہونے ہی پیندی ہے اللہ پورے جاہو جلال چ ہون گے کوئی دم نہیں مار سکے گا مجھے نظرہ ادھر ہون گی عرش والے ایک بڑی سونی صورت کھڑی ہوئے گی حال کی قرآن پہ آندہ پیو اللہ دے دربار چ خود پیشوں کے آکھے گا یود المجرم لو یفتدی من عذاب یوم ذل ببنی پیو خود آکھے گا اللہ میرے پترانو پھڑ لے میرے بدلے چ و صاحبات ہی واقعی جے میرے پتران دے قابو آیا میری جان نہیں بچ دی میری بیوی نو ہی پھڑ لے جڑی بیوی پیچھے لگ کے میں ماں دیاں گتاں پٹیاں سی جڑی بیوی پیچھے لگ کے میں پیو نو تاں کیتا سی اللہ اس بیوی نو ہی پکڑ لے جے او دے پاپ قابو آیا میری جان نہیں چھوڑ دی اللہ سونے میرے پراواں نو ہی پکڑ لے انہاں نو قابو کر لے پھڑ کے جہنم وچ چھوڑ دے اللہ سونے جے انہاں دے قابو آیا وی میری جان نہیں بچ دی وفصیلت التی تو وی اللہ میرے سہریاں نو ہی پکڑ لے میرے سالیاں نو ہی پکڑ لے میرے قریبیاں نو ہی پھڑ لے وفصیلت التی تو وی جنہاں دے ڈیرے چ جا کے میں پناہ لیندا سی مینوں پولیس گرفتار کر لی آندی سی جنہاں دے میں جا کے پناہ لے لیندا سی وفصیلت التی تو وی جڑے میرے بانبیلی سن انہاں نو بھی پھڑ لے اللہ انہاں ساراں دے قابو آیا جے میری جان نہیں بچ سکدی ومن فی الارض جمیعا اللہ سارے جہان نو ہی پھڑ لے ثم ینجی میرے کلے دی جان بچا لے اللہ اکبر اللہ غور کرینا ویران پیو پتر نو پکڑان دے آئے پرا پرا نو گرفتار کروان دے آئے بیوی نو گرفتار کروا رہے آئے نا لیکن میرے نبی فرمان دے نے اللہ حافظ لکھوی دی قبر منور کرے کہیں دے نے اے ماہ رمضان سفارش کرسی ماہ رمضان سفارش کرسی تے صورت خوب بنا جنہاں نے اس وچ روزے رکھے انہاں نو بخشاوے روزہ اللہ دے دربار چ کھڑا ہوئے گا تے کی کہے گا سن لے دھیان نال آکھے گا کھاون پیون شہوت اللہ روٹیاں سامنے پیاں ہوندیاں سی بوٹیاں سامنے پیاں ہوندیاں سی سیب پے ہوندے سی کیلے پے ہوندے سی فروٹ پیا ہوندا سی اللہ سونے کھڑی ویلے ویندا سی کھانے ویلے ویکھدا ہی نہیں سی ہن ادھا گھنٹہ رہ گیا ہے ہن 10 منٹ رہ گئے نے ہن 5 منٹ رہ گئے نے اللہ سونے جب تک 1 منٹ بھی باقی ہوندا سی اے کھاندا نہیں سی اے پیندا نہیں سی اوے کھاون پیون شہوت میں سب انہاں دا بند کرایا اس دن کارن انہاں روزے رکھے تو انہاں نو بخش خدایا اللہ ادو تپے روزہ رکھیا کھانا پینا چھوڑیا اس دن دی سختی پاروں اللہ میں سفارشاں کرن لیا انہاں نو معاف کر دے اللہ دے نے ماہ رمضان ایویں میں نہیں معاف کرنا کچھ اجازت بھی دینا اللہ جی کی اجازت گل سن لو ویرو دھیان نال اللہ پاک فرمان کے فرشتوں میرے بندیاں نے جڑا قرآن پڑھیا ہے ثواب دے دیو یا اللہ کنا ثواب دے یہ اللہ کھنگے روزیاں تو اگے پیچھے 10 نیکیاں 1 حرف دیاں تے روزیاں چ 70 نیکیاں 1 حرف دیاں سبحان اللہ 70 نیکیاں تو ان میں گل سمجھا دینا ہن بسم اللہ الرحمن الرحیم آندی نا تانوں پڑھو ہو پلا سارے جنے بسم اللہ الرحمن الرحیم اے دے 19 حرف نے کنے حرف نے 19 تے ماہ رمضان تو اگے پیچھے پڑھیے انہیاں نو 10 نال ضرب دیو کتھے حاجی منظور بیٹھا ہے کنیاں نیکیاں بن گیاں 190 نیکیاں یعنی کہ ماہ رمضان تو اگے پیچھے کلی بسم اللہ پڑھیے تے 190 نیکیاں اے رمضان تو اگے پیچھے تے جے روزیاں چ پڑھیے نا تے پھر 70 انہیاں نو 17 نے ضرب دیو بھلا ہن پتہ لگدا کنیاں نیکیاں 1300-1400 دے لگ بھگ کلی بسم اللہ دیا نیکیاں تے جنہیں سپارہ پڑھیا ہے
سپارا سن لیا ہے پر کئی بہانے بنا کے گھرے پہ رہندے نے. مولوی جی لتاں تھک جاندیاں نے, قاری بڑا لمبا قرآن پڑھدا ہے تے پڑھیا کہ نہ ایک سپارہ. اللہ اکبر. اللہ سانو قرآن نال پیار نصیب فرمائے. جاؤ سعودیہ جا کے ویکھو بھائی افضل ہونے انہیں ویکھ کے آئے اوتھے قاری نے کیویں قرآن پڑھدا, کیویں قرآن. اللہ اوتھے انہاں کولوں قرآن سنن دی توفیق دے. اللہ جاندا ہے ایویں لگدا جویں ہنے قرآن اتر رہا. یا اللہ قرآن دیاں کنیاں نیکیاں دئیے. اللہ پاک فرمان گے ایک ایک حرف دیاں 10-10 نیکیاں. ماہ رمضان تو اگے پیچھے 10-10 نیکیاں, رمضان چ 70 نیکیاں. اللہ سونے اور حج دیاں کنیاں نیکیاں دئیے. اللہ پاک فرمان گے حاجی نو بلا لو, حاجی جی آ جاؤ, حاجی صاحب آ گئے نے. اللہ جی نو کنیاں نیکیاں دئیے. اللہ پاک فرمان گے ایدی برادری والے دھیان مار لو. یا اللہ کی کریے فرمایا دی برادری وچوں جے برادری دے بندے پورے نہیں ہوئے اے دے پنڈ والے بندے پا لو. یا اللہ کی کریے فرمایا 400 بندہ حاجی دے نال جنت نو ٹور دے وہ پر حاجی چھڑا نہ ہوئے. کئی حاجی چھوڑے بھی ہوندے ہیں نا. مولانا منظور صاحب ایک گل سنا دے ہوندے نے, ایک بی بی بیچاری پنڈ بدھی بیٹھی, ایک بندہ کولو لنگیا, انہیں ویر پنڈ چوائی مینوں, انہیں دھیان نہیں کونے, انہیں وے چاچا وے بابا پنڈ چو, انہیں نہ دھیان دیتا. انہیں آخیا چودھری پنڈ چو, انہیں نہ دھیان دے. سردار صاحب پنڈ چو, انہیں دھیان پتہ کیا دی وے حاجی صاحب پنڈ چوا دے. وہ پیچھا مڑ پیا پنڈ چوان لگا, کہندا تینوں کہنے دسیا سی میں حاجی ہاں. تے پتہ کیا دی آندی میں سوچیا بھی ایڈا کو پتھر دل ہو سکتا تے حاجی ہو سکتا ہے. میں تاں تینوں حاجی آکھیا اے دا حاجی نہ ہوئے, اے ہو جا نہ ہوئے. اوے حاجی ہوئے حاجی, حاجی دی شان اینی ہے کعبہ اللہ تے پہلی نظر ساری زندگی دے گناہ معاف. 400 بندے دا کوٹا مل گیا. یا اللہ شہید آ گیا انہوں کی دئیے. اللہ سونا فرمائے گا میرے فرشتے ہو شہید دے نال 70 بندے اے دی برادری دے جنت نو ٹور دے وہ جنت جہنم لاگو ہو چکی ہے. اللہ جی حافظ قرآن بھی آ گیا, قاری صاحب آ گئے نے. اللہ فرمان گے 10 بندے دے نال ٹور دے وہ. اللہ جی فلانی نے کدا کی ثواب دئیے. فرمایا جڑا بندہ صبح دی نماز پڑھ کے اپنے مقام تے بٹھا رہا ہے, ادھروں سورج طلوع پیا ہے, 2 رکعتاں ہی پڑھ لیاں سو, حج دا ثواب لکھ دیو, عمرے دا ثواب لکھ دیو. یا اللہ مسیتوں کروں ٹن لگیا, وضو کر کے مسیتے آ رہا سی, اے دا ثواب کی دئیے. دھیان نال سن لے ویرا, کروں وضو کر کے آ کر. یا اللہ نے کروں وضو کیتا سی, مسجد نو تر پیا سی, چل کے الہ آباد جا کے جمعہ پڑھ لینے آ. ایک تبلیغی مرکز ایک درویش نے بنایا ہے, اوتے چھپر دے تھلے جا کے جمعہ پڑھ لینے آ. اللہ سونے انہاں درویشاں نو کی ثواب دئیے. اللہ پاک فرمان گے جڑے جمعہ پڑھن دی نیت تے کروں تر پے نے, ایک ایک قدم چوک کے رکھے ہیں, ایک ایک قدم دے بدلے سال سال دے روزیاں دا ثواب دے دیو. سال سال دے روزیاں دا ثواب ایک ایک قدم دے بدلے گی. سبحان اللہ. کنے قدم چل کے آؤ. اللہ سونے زکات دیتی سی, اودیاں نیکیاں کی دئیے. فرمایا او دا بھی حساب کر کے دے دیو. اللہ روزہ رکھوایا سی, او دا ثواب کی دئیے. اللہ فرماندے نے روزے رکھن والے جنہ ثواب دے دیو. اللہ سونے انہیں افطار کروایا سی, دوانی چوانی دی کھجور لیا کے, اللہ یا دودھ دا گلاس لیا کے انہیں تیرے بندے دی افطاری کروائی سی, اے دا ثواب کی دئیے. اللہ پاک فرمان گے پاویں دودھ دے گلاس نال ہی روزہ چڑھوا دیتا ہے, کھجور دے نال ہی روزہ چڑھوا دیتا ہے. انہاں ثواب دیو جویں ساری دیہڑی روزہ رکھے ہیں. کیوں جی پھر سیزن دی منڈی آ گئی ہے کہ نہیں؟ کھجور تے کنے روپیے لگتے ہیں؟ کھجور تے روپیہ مسا لگتا ہوگا, مہنگے جو ہے. ایک کھجور تے روپیہ فقیر نہیں لینا. اللہ جنیاں بھی نیکیاں کیتیاں نے, قرآن پڑھیا ہے نیکیاں فرشتے دیں گے, حج کیتا ہے نیکیاں دا ثواب فرشتے دیں گے, زکات دیتی ہے نیکیاں دا ثواب فرشتے دیں گے. اللہ سونے انہیں روڑا چوکے پرا کیتا سی, رات ٹھڈا کسے نو نہ آ جائے, او دا بھی اللہ فرمان کے ثواب تسی دے دیو. اللہ جی اساں تے بھی بندہ ویکھیا اے تریا جاندا سی, انہیں ویکھیا ٹہنیاں لمکن ڈیاں نے, انہیں نیت کر لی آ ٹہنیاں مسافراں نو وجدیاں نے. اج کہاڑی کوئی نہیں بلکہ کہاڑی لیا کے
یہ ٹہنیاں کٹ دیواں گا اللہ اینو موقع تے لبیا کوئی نہیں ٹہنیاں کٹن دا اللہ اینو کی ثواب دئیے اللہ فرمان گے پاویں نے ٹہنیاں کٹیاں ہی کوئی نہیں پر جنت دے دیو اللہ ادھر ایک بی بی بھی نظر آندی ہے جڑی کھایا تا کنجری سی مجرا کر کے تری آ رہی سی رات جاندیاں جاندیاں انہیں ویکھیا کتا ایک تسا مر رہا ہے غور کری نا دوست کتا تسا پہ مردا ہے انہیں اپنی جُتی لا کے دوپٹے دی لج بنا کے جُتی دے پب وچ تھوڑا تھوڑا پانی کر کے کتے دے منہ چ پایا سی اللہ فرماندے نے اینو وی جنت دے دیو سبحان اللہ کدی کدی بہار لگی کھڑی روزے دی واری آ گئی ساریاں چیزاں دا ثواب فرشتیاں کولوں دعا دتا ہے روزہ آ گیا اللہ کریں گے فرشتے ہوں تسی پیچھے آ جاؤ پر آ جاؤ فرشتے کہیں گے یا اللہ 2.5 لاکھ روپیہ لا کے حج کیتا ثواب ساڈے کول دعایا اور اتنے جنگاں چ شہید ہویا ثواب ساڈے کول دعایا دیر رات قرآن پڑھیا ثواب ساڈے کول دعایا تے روزے دی واری سانو پیچھا کرن ڈے جے گل کی اللہ پتہ کی فرمان گے اللہ فرمان گے الصوم لی وانا اجزی بہی ان روزہ صرف میری خاطر رکھیا سی حج چ ریا آ سکدی کوئی ریا آ سکدی کہ نہیں کئی لکشن لین واسطے حاجی بن جاندے الحاج حج چ ریا آ سکتی ہے نماز چ ریا آ سکتی ہے صدقے خیرات چ ریا آ سکتی ہے اللہ نفل پڑھن پڑھان چ ریا آ سکتی ہے باز کرن چ ریا آ سکتی ہے تقریر کرن چ ریا آ سکتی ہے اللہ فرمان گے الصوم لی روزے چ ریا ہی کوئی نہیں پانی پیوے تے اندر وڑ کے پی سکدا سی جے گھر والیاں دا ڈر ہوے تے لیٹرن چ پی سکدا سی وضو کرن لگے ادھا پی سکدا سی اے جدوں پانی پین دے لاگے جاندا سی اینو میں دس پیندا سا اندر وڑ کے روٹی کھان دا پروگرام بناندا سی اینو میں نظر آ جاندا سا اے کلا بیٹھ کے کوئی چیز کھان پین لگدا سی حکا پین لگدا سی اینو نظر میں آ جاندا سا جڑا بھی کام کرنا سی اینو نظر میں آ جاندا سا الصوم لی وانا اجزی بی الصوم لی وانا اجزی بی روزہ میری خاطر لہذا ثواب بھی میں خود ہی دیاں گا میں آپ ثواب دیاں یا اللہ پھر سانو بھی بخا دے نو ثواب کی دینا ہی اسی بھی ویکھ لئیے نورانی فرشتے پہ کہندے نے اللہ سونیا کی ثواب دینا ہی اسی بھی ویکھ لئیے اللہ روزے داراں نو فرمان گے روزے داروں او ویکھ لو جنت دے 8 بوئے نے 8 دروازیاں دے وکھرے وکھرے نام میں رکھے ہوئے نے او ایک دروازہ ہے ایدا نام ریان ہے ریان دروازہ اللہ جی کی کریے اللہ فرماندے نے اے تو تسی لنگ سکدے ہو جاؤ میری جنت چلے جاؤ میری جنت داخل ہو جو میں اج تو بعد دروازہ بند کر دینا ہے تے تانوں جنت دے ٹکٹ عطا فرما دینے نے روزے دا ثواب ہی جنت ہے سبحان اللہ پر انہاں نوں جڑے رکھ دے نے اے مومن تو رکھ لے روزہ اے مومن تو رکھ لے روزہ جویں تینوں سمجھایا سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا تو آیوں تے تیرے آیا تو آیوں تے تیرے آیا او مسجد وچ آئے 11 مہینے جڑے مکھڑے کدی ویکھن وچ نہ آئے ماہ رمضان تو آیوں تے تیرے آیا روزیاں وچ اضافے لٹ لو رحمت رب اپنے دی کر لو خوب منافع اے رمضان تیرا آنا مبارک ہوئے اسی تینو خوش آمدید کہنے جی آیا نو تیرے روزے مومن رکھ رہنے تیرے چ قرآن پڑھ رہنے تیرے چ جناب نفل نوافل پڑھ رہنے تسبیح نماز پڑھ رہنے تیرے چ اعتکاف بھی بہن گے صدقہ خیرات بھی کرن گے جنہ نے اے دی قدر کی تھی جنہ نے ماہ رمضان دی قدر کی تھی سن لو اللہ دے نبی دا فرمان من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه اللہ فرماندے نے جڑا بندہ ایمان نال رب کولوں ڈر کے روزے رکھدا ہے اللہ دے نے میں اودی زندگی دے سارے گناہ ہی معاف کر دینا وا سبحان اللہ
جی میں پٹھی چ سنیارا پا کے نا سونا تے پتل وکھرا کر دیندا ہے، سونا وکھرا کر دیندا ہے، ایویں روح دا غذا اللہ نے روزے نو بنایا گناہاں تو بالکل پاک تے صاف کر دیندا ہے، اور روزے داراں دے منہ تے نور برسدا ہے۔ جڑے دوجے بندے ہوندے نے نا، میں ویکھیا کئیاں دے منہ وچ کنیاں پیاں ہوندیاں توڑ تے، وہ شکر کردے نے جدوں رمضان دا روزے لنگھن نا، انہاں نے شکر کرنا ہے۔ اللہ ہن شیطان تے بھائیو بجے نے تے اللہ دا ذکر جنہ ہوندا جے کر لو، قرآن جنہ پڑھیا جاندا جے پڑھ لو، ذکر اذکار کر لو، صدقہ خیرات کر لو، زندگی دا پھر پتہ نہیں موقع ملنا ہے کہ نہیں۔ اللہ کی دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ بھائی ابراہیم صاحب